نے ربا روشن کر دے، ربا روشن کر دے ساڈے سینے نو، سانو لے چل شہر مدینے نو، ربا روشن کر دے ساڈے سینے نو، سانو لے چل شہر مدینے نو۔ لو جی ساڈی خواہش ہے نا اللہ سانو مکہ بھی وکھا دے تے مدینہ بھی وکھا دے تے پھر اتھے جا کے جناب اسی دعاواں کرانگے، مظلوم مسلمانوں واسطے دعاواں کرانگے، جناب فلسطین دے لوگوں واسطے دعاواں کرانگے۔ اندر ربا روشن کر دے ساڈے سینے نو، سانو لے چل شہر مدینے نو، رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے، اوتے ویکاں رحمت دے خزینے نو، ربا روشن کر دے میرے سینے نو، سانو لے چل شہر مدینے نو۔ وآخر دعوانا الحمدللہ۔